بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے تسیں سب خیریت نال ہووے، ٹھیک ٹھاک ہووے، خوش ہووو گے۔ میں محمد انصر تے تسیں دیکھ رہے او پینڈو ولاگ۔ شروع کردے آں اج دی ویڈیو۔ ویڈیو شروع کرن توں پہلے ساڈے چینل نوں سبسکرائب کر دیو تے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کر دیو۔ اج ہے جی 29واں روزہ تے اللہ خیر کرے، روزے اپنے ختم ہو چلے آ تے اللہ سانوں، تہانوں، ساریاں نوں اگلے سال وی روزے رکھن دی توفیق دیوے تے ساڈے رکھے ہوئے ایس سال دے روزے قبول کرے، ساڈیاں نمازاں پڑھیاں ہوئیاں قبول کرے۔ اسیں ایہی دعا کردے آں کہ اللہ پاک ساریاں نوں توفیق دے روزے رکھن دی تے نمازاں پڑھن دی، اللہ تعالیٰ دی راہ تے چلن دی۔ تے باقی کمیاں بیشیاں ہوندیاں رہندیاں، آپاں انسان آں، غلطیاں بلطیاں ہوندیاں رہندیاں۔ اللہ پاک ساریاں نوں معاف کرے تے اپنا گھر دکھاوے، روزے رکھن دی توفیق دے۔ تے چلدے آں آپاں، اج دے ویڈیو شروع کردے آں تے نالے فیر نظارے تہاڈے نال اج دی ویڈیو شیئر کردے آں۔ اج دیکھدے آں آپاں آڑو، آڑو لگ گئے ہوئے آ، ہلے فی الحال ہے کچے۔ تقریباً ہلے ایہناں نے اک مہینہ لے لینا پکدیاں پکدیاں نے، اک مہینہ نہیں تے 20 دن تاں تقریباً ہو ای جانے ایہناں نوں، تے فیر ایہناں نے پکنا شروع ہو جانا۔ آڑو دا بوٹا وا، فی الحال ایہنوں اتوں وڈھیا سیگا تے ہن اوہدی موسم آ گئی اے تے ماشاءاللہ پھٹ وی چنگی کر لئی اے تے پھل وی لگنا شروع ہویا۔ ماشاءاللہ کڈا سوہنا پھل چکیا ہویا۔ اللہ پاک خیر کرے، ایہہ پکو گے تے فیر آپاں انشاءاللہ ایہناں نوں کھاواں گے وی، کیونکہ روزے ختم ہو جانے آ تے فیر آپاں ایتھے آیا کراں گے تے نالے آڑو وی کھایا کراں گے تے نالے اپنے پٹھے پُٹھے لے کے جایا کراں گے۔ میں ایتھے تہانوں دکھاواں، ایدھر زیادہ لگے ہوئے آ ماشاءاللہ۔ آہ لگے آ جی تازے تازے آڑو، تے جدوں پکن گے انشاءاللہ فیر تہانوں لازمی دکھاواں گے ایہہ۔ چھوٹے چھوٹے آ تے بہت سخت اے ہلے۔ ایہہ ہیگا بوٹا آڑو دا۔ آہ پودے، آہ تسیں پتے دیکھو، ماشاءاللہ چنگا ٹھیک ٹھاک پھل لگیا ہویا ایہنوں۔ ایہہ نال ایہدے ہیگا سمبل۔ لو جی، پیسا جٹ وی کاریگر ہو گیا ہن دات دا۔ پہلے نواں نواں ہلے سٹوڈنٹ سی، اودوں دات چلانا نہیں سی آندا۔ ہن تاں ماشاءاللہ لفڑے لائی جاندا کہ چھوڈے لائی جاندا؟ لفڑے کہہ، چھوڈے کہہ تے لفظ اک ای آ۔ ہاں، چھوڈے لائی جاندا ہن تاں۔ آہ منٹ اک ہویا تے پنڈ تقریباً وڈھی گئی آ پٹھیاں دی۔ تسیں ہتھ چلدا دیکھو جوان دا، کیا بات آ۔ واہ جی واہ۔ میں تاں کہندا بھلا پٹھیاں نا عید نکلے نا، لیکن عید نکل جوگی ہے نا، امید آ۔ کیا بات آ۔ دیکھو جی، آہ تقریباً منٹ ڈیڑھ لگا تے آہ اینے پٹھے وڈھے گئے۔ تے جے داتیاں نال لگے ہوندے تے ہن تک ڈھیری ڈھیری نہیں سی وڈھی جانی۔ چلو ہن اک واری آپاں پٹھے اکٹھے کریے تے فیر دوبارہ دکھانے تہانوں جٹ دے کمال۔ ہاں جی، پنڈ چکی لے جانے آں اج سر تے، تے ساہ وی چڑھ گیا ہویا، گرمی فل تیز ہو گئی اج۔ تھوڑی جیہی دیر ہو گئی سی، اس کر کے دھپ بہت چڑھ گئی اے۔ پسینہ تسیں دیکھ سکدے کہ آیا ہن، ساہ وی چڑھ گیا ہویا تے ہلے ادھا سفر کیتا، ادھا ہلے رہندا۔ کل تہانوں دکھایا ای سی کنی دور چک کے لے جانی آ پنڈ۔ چلو جی، ہن کرنا تاں ہیگا فیر جیہڑا کرنا۔ پہنچدے آں اوتھے تے جاندے فیر گل بات کردے آں۔ لو جی، توڑی دی پنڈ پے گئی۔ آہ ہتھاں دا حشر دیکھ لو، مٹی او مٹی ہو گئے، توڑی توڑی ہو گئے۔ کیا بات آ۔ تے گرمی نال فل پسینہ وی آ گیا، ساہ وی چڑھ گیا، گلے نوں وی لگ گئی توڑی۔ چلدے آں ہن، ایہنوں چک کے لے جانے آں۔ تے اک دفعہ پہلے حساب کتاب کر لئیے ریڑھی دا۔ آہ سامنے تسیں پانی دے وچ دیکھدے پئے چھوٹے چھوٹے کیڑے جیہے پھردے پئے، ایہہ ہیگے آ جی ڈڈوآں دے بچے، ایہناں نوں ٹیڈ پول کہندے آ۔ ایس سٹیج تے جیہڑی تے ہن تہانوں نظر آندے پئے آ، تے آہستہ آہستہ ایہناں دیاں پونچھ جھڑ کے تے چھوٹے چھوٹیاں لتاں نکلنیاں شروع ہو جانیاں۔ تے فیر ایہناں نے پورے مینڈک طرح بنن لگ جانا۔ میں تہانوں تھوڑا جیہا نیڑے ہو کے دکھانا۔ آہ دیکھو جی، آہ ہیگے آ ٹیڈ پول۔ ایہہ ہیگے آ ڈڈوآں دے بچے چھوٹے چھوٹے۔ لبھو گے، لبھو گے، رکھے ہوئے آ۔ ہاں ہاں، بالکل۔ میں کہیا یار، تیرے 50,000 روپیہ اپنا گھٹ تے دے۔ لو جی، پنڈ ساڈا آ گیا۔ اج اسیں وی اللہ اللہ کر کے پہنچ ای آئے آں فیر ہولی سہجے۔ ہاں جی، تحصیل چچیانی، ضلع ساہیوال، تھانہ شاہ کوٹ۔ چل شیرا، چل شیرا۔ بابا برکت علی دی۔ خیر ہوئی۔ لے فیر بابا برکت علی وی آ گیا۔ بابا جی، کی حال آ؟ جناب جٹ صاحب، پنڈ چ عید دی تیاری شروع ہو گئی اے جی۔ عید نیڑے آ گئی تے پنگھوڑیاں والا آ گیا۔ تسیں کہندے ہونے جھولے جھولے، اسیں تاں پنگھوڑے ای کہی دا۔ تے عید تے کم چالو ہو گیا، فیر تہانوں دکھاواں گے۔ ہاں جی، پٹھے تے توڑی گھر آ گئی تے میرے کول اج توڑی ایتھے کھلر وی گئی۔ گیٹ چوں لنگھاندیاں لنگھاندیاں، وڈا دروازہ میں کھولیا نہیں، چھوٹے چوں لنگھائی تے ساری ادھی توں بہتی کھلر گئی۔ اج میں کھلارا ای کھلارا پا تا۔ ہن مجھاں لجان the time ہو گیا تے مجھاں لے کے جاندے آں نہر تے۔ ہو گیا جی ظہر دی نماز دا، چلدے آں جا کے نماز پڑھدے آں۔ تقریباً 10 منٹ رہ گئے آ جماعت نوں تے فل لو چل رہی آ، جنی کہہ سکدے اونی منہ نوں سیک لگدا۔ ہن چلدے آں جلدی جلدی نماز پڑھدے آں، نماز پڑھ کے آندے آں گھر۔ بہت گرمی اے۔ تہاڈے وی ایداں ای گرمی پیندی اے؟ تسیں کمنٹ کر کے سانوں لازمی دسیو۔ ساڈے تے ایتھے اخیر ہو گئی اے فل، جداں لو چلدی اے نا، اوداں منہ نوں سیک وجدا جدوں باہر جائی دا۔ آئے ہائے، پتہ چل گیا۔ نماز پڑھن گئے سی باہر تے آندے آندے نا پتہ چل گیا کہ گرمی کداں ہوندی اے۔ ہتھ پیر نا سڑن لگ گئے، منہ سڑن لگ گیا۔ آ کے منہ دھوتا، کجھ سکون ہویا۔ کجھ لائٹ بہت جاندی اے، لائٹ گئی ہوئی اے۔ لائٹ آئے گی تے کجھ سکون ہوئے گا۔ پسینہ تے گرمی اخیر کری جاندی۔ ہاں جی، ہن ٹائم ہو گیا تقریباً شام دے 5:45 وجے دا۔ مجھاں پی رہیاں پانی تے گرمی اے، ایہناں نوں تھوڑا تھوڑا فیر نوا وی دئیے۔ بہت زیادہ گرمی اے اج تے نا لو، دوپہرے فل لو چلدی پئی سی۔ منہ نوں نا ایداں لگدا جداں تندور دے وچوں اگ نکلدی پئی اے نا۔ دوپہر دو ٹائم اس طرح محسوس ہو رہیا سی تے مجھاں نوں ہن سکون آ رہیا، جداں اتے اوہناں دے پانی سٹی دا، مجھ نوں اوداں ای سکون ملدا پیا۔ تے ماشاءاللہ پانی آ اک اک ٹب اک اک مجھ پی جاندی، اینا پانی پیندیاں گرمی دی وجہ توں۔ صبح نوں نہر توں وی ہو کے آندیاں، لیکن فیر وی گرمی نال نا بس ہو جاندی ایہناں دی۔ جیہڑیاں گاواں ہوندیاں اوہ گرمی گھٹ مناندیاں، جیہڑیاں مجھاں ایہناں نوں گرمی بہت زیادہ لگدی۔ اوہنوں نوا کے کھڑی کر دتا، اوہ ہن پانی دے انتظار چ، پٹھیاں دے انتظار چ، تے ایہہ ہن نہاندی پئی آ۔ چلو جی، پانی پیو ہن۔ رسی وی توڑ لئی ایہنے گرمی دا کر کے نا، خارش کر کر کے۔ چل چل، پی لا، پی لا، شاباش۔ کدھر، کدھر؟ او ادھر چل۔ شاباش، پی لا، پی لا، پی لا۔ مرغیاں پھردیاں پئیاں مزے دے نال۔ شکر آ ہن تھوڑی تھوڑی نا ٹھنڈی ٹھنڈی ہوا چلن لگی اے، سکون کچھ ہویا۔ دوپہرے تے اینی زیادہ گرمی سی کہ بس ہو گئی۔ ایہہ ماحول دیکھو تسیں، پورا خالص پنڈ والا ماحول آ۔ مجھاں پٹھے کھا رہیاں، کوئی پانی پی رہیاں۔ اس ٹائم تقریباً ساریاں دے پانی پلان the time ہوندا، اس کر کے کوئی پانی پلا رہیا۔ اوہ بچہ دیکھو بکریاں بنھ رہیا چھوٹا جیہا۔ چلو جی، مجھاں ہن اک دفعہ پی لین پانی تے فیر آپاں گل کردے آں دوبارہ۔ چل بئی جوان پی لا۔ چلو جی، بس ہو گئی، آ جا۔ چلو بئی شاباش، شاباش، شاباش۔ گرمی لگدی پئی؟ پنڈ دی کبوتر باز ٹیم آ۔ کدھر جا رہے ہن وی کبوتر پھڑن ای؟ نا مہر جٹ، کی حال آ؟ نہیں جی، مینوں کوئی کم نہیں۔ دکھا، دکھا۔ میرب نے مہندی وی لا لئی۔ میرب، صبح عید آ؟ مہندی لا کے آئی آ صبح، عید دیاں تیاریاں کرن ڈئی آ۔ پیسے وی لینے؟ ماشاءاللہ، پانی پلا کے تے پٹھے پا دتے، پٹھے کھانا شروع ہو گئیاں۔ چھوٹو وی آ کے اپنی ماں دے نال ای کھان لگ گیا۔ اوہ وی کھان لگ گئی پٹھے۔ تے ہن ایہناں دے پٹھے لے آئیے، ایہناں نوں پا دئیے، ایہہ وی فیر پٹھے کھانے شروع کرن۔ شاباش، شاباش۔ اج کل پٹھے نا گرمی دی وجہ توں سخت جیہے ہو گئے آ تے ایداں لگدا کہ توڑی زیادہ تے پٹھے گھٹ آ۔ ہاں، نہ کر، نہ کر۔ ہاں جی، پانی پلایا گیا مجھاں نوں تے ہن تھوڑا جیہا منہ دھوندے آں تاکہ سرت آوے، تھوڑی جیہی آواز نکلے۔ تے میں دھو لواں منہ، فیر کردے آں آپاں گل۔ منہ ہتھ دھو کے کجھ تھوڑا جیہا سکون ہویا، اکھاں کھلیاں، نالے آواز نکلن لگی آ۔ تے روز افطاری نوں رہ گیا تقریباً ادھا کو گھنٹہ، تے فیر ہن کردے آں افطاری دی تیاری۔ ہاں جی، امید ہے کہ ساڈی اج دی ویڈیو تہانوں ضرور اچھی لگی ہووے گی۔ تسیں اپنے کمنٹ کر کے سانوں لازمی دسیو کہ تہانوں ساڈی اج دی ویڈیو کداں لگی۔ اسیں انشاءاللہ ملاں گے تہانوں اگلی ویڈیو چ۔ اودوں تک تسیں اپنا بہتا بہتا خیال رکھیو، خوش رہیو، آباد رہیو، دیکھدے رہیو پینڈو ولاگ تے سانوں اپنیاں دعاواں چ یاد کردے رہیو۔ تے اسیں انشاءاللہ تہانوں اگلی ویڈیو ضرور ملاں گے۔ اودوں تک رب راکھا، اللہ حافظ۔